تو انشاءاللہ اسی کشمیر جاواں گے۔ رب سانو طاقت دیتی، حضور دے غلام اتے بیٹھے، پھر اپنے قائد دی قیادت دے وچ امریکہ نو ٹنگ کے عافیہ صدیقی واپس لے کے آواں گے انشاءاللہ۔ پھر رب نے سانو موقع دیتا تو انشاءاللہ اپنے قائد دی قیادت دے وچ صدام حسین دا بھی بدلہ لواں گے انشاءاللہ، عراق دا بھی بدلہ لواں گے۔ بس آخری گل، اسی تانوں 1450 سال پہلے دی گل نہیں دس دے کہ اسلام دیا برکتاں کی ہیں، تانوں اسی 21 دن پہلے دی گل دس دے ہاں۔ افغانستان نو رب نے فتح عطا کی کہ نہیں کی؟ پوری ایک صدی پورے کفر نے زور لایا، برطانیہ آیا، روس آیا، پھر امریکہ آیا، ایک صدی پوری انہوں نے زور لایا، جھکا سکے افغانیاں نو؟ نہیں جھکا سکے۔ 20 دن پہلے دی گل ہے، افغانستان دی فوج دا سربراہ، چیف آف آرمی سٹاف افغانستان دی فوج دا جرنل مبین دا نام ہے، اور رستے جا رہے گڈی لے کے، اسلام دیاں برکتاں تو انہوں دسن لگا، رستے جا رہے گڈی لے کے، انہیں ویکھیا ایک اماں برقع پا کے، پرانے دور دے جڑے ٹوپی والے برقے نہیں ہوندے، وہ برقع پا کے سبزی دی ریڑھی چھک رہی سی تے ٹماٹر آلو پیاز بیچ رہی سی اماں، انہیں اتھے گڈی روک لئی، افغانستان دی فوج دے سربراہ نے، چیف آف آرمی سٹاف نے اتھے ہی گڈی روک لئی، جدو اماں نو ویکھیا نا انہیں اتھے گڈی روک لئی، گڈی روک کے اماں کی نو جا کے معافی منگی کہ پہلے امریکی سن، اماں سانو معاف کر دے، ہون تیرے پتر آ گئے، یہ سبزیاں گھر لے جا، گھر جا کے پکا، ہمسایاں نو کھوا، رشتہ داراں نو کھوا، بچیاں نو کھوا، آئندہ دو بعد تو روڈ دے نہیں آنا، گھر بہ کے نمازاں پڑھ، قرآن دی تلاوت کر، تو ساڑھے واسطے کر اماں دعاواں، ہر مہینے تیرے گھر خرچہ خود تیرا پتر دے کے جائے گا۔ اے اسلام ہے، سانو کہنے نہیں اسلام امن کا دس دیتا ہے، میں کہا سانو تو امن نہ دس، امن تینوں اسی دس دیاں، اسی تینوں دس دیاں۔ پوری ایک صدی افغانستان دے ظلم ہویا نہیں ہویا؟ افغانستان دے مسلمانوں نو کنٹینر بند کر کے انہوں نے تلو اگ لا کے دانے دی طرح بھون دیتا، انہوں نے گلے کٹ کے فٹ بالاں کھیٹیاں گئیاں، انہوں نے دھیاں نال زنا ہویا، افغانستان دے پورے علاقے دے وچ بم سٹ کے کارپیٹ بمباری کر کے پوری وسطی تباہ کر دیتی گئی، ہوئی کہ نہیں ہوئی؟ اتنا ظلم ہویا، انہاں دیاں اولاداں مار دیتیاں گیا، نسل ختم کر دیتی گئی، اس کے باوجود جدو رب نے انہوں نے فتح دیتی نا، طاقت دیتی، پھر افغانیاں نے رب دا شکر ادا کیتا، بدلہ نہیں لیا۔ اے اسلام، اے جگرہ ایڈا وڈا اسلام والے رکھ دیں، اے اسلام امن دا درس دیندہ ہے۔ جدو افغانیاں نو فتح ملی، انہوں نے کہا بھی جاؤ اج ساریاں نو عام معافی دا اعلان ہے، اے اسلام امن دا درس دیندہ ہے، اے اسلام امن ہے، اے ایڈا وڈا جگرہ رکھ ہے اسلام، ایڈے وڈے جگرے ہور کوئی نہیں رکھدا، جنہاں دے ماما بہناں نال زنا ہوئے ہوئے، جنہاں دے خانداناں نو کنٹینر بند کر دے اگلا دیتی گئی ہوئے، جنہاں دے سر کٹ کے فٹ بالاں کھیڑیاں گئی ہوئے، انہوں جو بدلے دا موقع ملے گا تو کدی بھی نہیں چھڑے گا، لیکن ایڈا وڈا جگرہ صرف مسلمان رکھ سکتا ہے۔ انہیں اللہ دے او دے رسول دے راہ دے انہوں نے معاف کر دیتا، تے وہ کام کریں، انشاءاللہ شروعات تو ہو چکی ہے، شروعات تو ہو چکی ہے۔ کہنے مولوی کیسے آئیں گے، مولویوں کو اکانومی کا کیا پتہ، ان کو معیشت کیسے چلائیں گے، ملک کی معیشت تباہ و برباد ہو چکی ہے۔ وعدہ کیتا سی مسلمانوں نال، غریباں نال 50 لاکھ گھر دیاں گے غریباں نو، دیتے ایسے، لیکن 400 گھر اسلام آباد دے اندر، شہر دے اندر، سٹی دے اندر، اسلام آباد سٹی دے اندر 400 گھر مرزائیاں نو دیتے سے، وہ کتھوں آئے؟ اوہ کہنے بینک خالی ہیں، اوہ کہنے ملک دیوالی ہے، غریباں نو دین واسطے کچھ نہیں، لیکن 14 ارب روپیہ لا کے، 14 ارب کئی دینہ دے وچ، مہینے نہیں کئی دینہ دے وچ 14 ارب لا کے نواں روڈ بھی بنایا ہے، نال کرتارپور بارڈر کھول کے سکھاں دا گردوارہ بنا کے دیتا ہے۔ غریباں واسطے کچھ نہیں ہے، مسلمانوں واسطے کچھ نہیں، انہاں واسطے کچھ نہیں۔ مہنگائی 500 روپے 520 روپے آئل ہو گیا، اچھی آلہ ڈالٹا تے صوفی، انہاں واسطے کچھ نہیں، اتھے مہنگائی، لیکن 2 ایکڑ جگہ، 1 ایکڑ 8 کنال دا ہوندا ہے، 2 ایکڑ 16 کنال جگہ اسلام آباد دے اندر مندر واسطے دیتی ہے انہوں نے۔ 1 کنال جگہ حضرت بہاؤ الدین زکریا ملتانی شاہ رکن عالم دی دربار دے نال 1 کنال جگہ مندر واسطے دیتی ہے۔ سین ماما دا ادھا بل معاف ہے، کیڑا؟ سین ماما دا ادھا بل، مطلب لاکھ آئے گا 50,000 معاف، لیکن مسجد دے بل دے وچ ٹی وی دے پیسے لگے ہوئے انہیں، اللہ دے او دے رسول دے گھر ٹی وی دے پیسے تے کنجر خانیاں دا ادھا بل معاف۔ یوں تو سید بھی ہو، مرزا بھی ہو، افغان بھی ہو، تم سبھی کچھ ہو، بتاؤ مسلمان بھی ہو،